حضرات محترم، اج وی جیہڑا فلسطینیاں تے ظلم ہو رہیا اے، اتنا ظلم ہو رہیا اے کہ یقین جانو، تسی ویکھو تے تہاڈا دل روئے۔ چھوٹے چھوٹے بچیاں جیہڑیاں نیں، انہاں دی گردناں علیحدہ نیں، بازو علیحدہ نیں، خون دے وچ تڑپ رہے نیں۔ تے تہانوں پتہ اے، کسے دے باپ نے جدوں دفناندا اے بچیاں نوں، تے نال کہندا اے، جدوں حضور دی بارگاہ چ جانا تے انہاں مسلماناں دی شکایت حضور دی بارگاہ چ لانا۔ مفتی منیب الرحمن صاحب جیہڑے مفتی اعظم پاکستان، ایہہ انہاں نے وی اعلان فرما دتا اے کہ مسلمانو، تہاڈے تے جہاد فرض ہو گیا۔ حکمرانو، کل قیامت والے دن ایہہ بچے تہاڈے گریبان نہ پکڑن کہ اساں تہانوں بڑا پکاریا، بڑا یاد کیتا۔ جاہدوا باموالکم وانفسکم، فرمایا اٹھو، مال وی اپنا لوو تے اپنی جاناں وی لے جاؤ۔ اللہ فرماندا اے تہانوں جہاد دا میں حکم فرما دتا۔ مفتیان کرام دی طرفوں اعلان اے کہ ہر جتنے وی حکمران مسلمان نیں اس دنیا دے اندر، انہاں نوں جواب دین، خبردار، ایہہ لاوارث نہیں، ایہہ وی ایمان والے نیں، اسی وی ایمان والے، اسی انہاں دے نال ہاں۔ اوہ کیوں اتنا ظلم کر رہے نیں؟ انہاں نوں پتہ سانوں جواب ہی کوئی نہیں دے رہے۔ کتھے گئی حکمراناں دی غیرت؟ کتھے گئی حکمراناں دی غیرت؟ حضرات، انہاں دا حوصلہ ویکھو، فیر مسلماناں دا، انہاں دا جذبہ دیکھو۔ ایہہ مسجد اقصیٰ، سانوں وی پیار اے مسجد اقصیٰ نال۔ ایہہ حکمراناں نوں پیار نہیں مسجد اقصیٰ نال؟ کدوں غیرت اٹھے گی؟ انہاں نے جناب بستیاں دے بستی، شہر دے شہر تباہ کر دتے، اس واسطے کہ مسلمان خاموش نیں، مسلمان چپ نیں۔ تے جدوں انہاں دی اکھ چ اکھ پا کے جواب دین گے، انہاں نوں پتہ چلے کہ فلسطین کلے مسلمان نہیں، دنیا تے ہور وی حضور دے بڑے غلام وسدے پئے نیں، بڑے غلام وسدے پئے نیں۔ کی ہووے گا؟ شہید ہی ہووے گا نا بندہ۔ تے جدوں شہید ہووے تے اللہ فرماندا اے، شہید جیہڑا اوہ زندہ اے، انہاں نوں مردہ نہ آکھو۔ شہید زندہ اے، انہاں نوں مردہ نہ آکھو۔ مسجد اقصیٰ، او مسجد اقصیٰ، یاد رکھو ایمان والیو، مسجد اقصیٰ، او مسجد اقصیٰ اے کہ جدھروں میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام نے چہرہ مبارک کر کے نمازاں ادا فرمائیاں۔ چہرہ مبارک کر کے، قبلہ اول اے۔ پوری کائنات دے اندر جیہڑی سب توں پہلے مسجد بنی، خانہ کعبہ اے۔ ایہدا حوالہ قرآن دے اندر، إن أول بيت وضع، سب سے پہلا گھر جو ایمان والوں کے لیے، لوگوں کے لیے، عبادت کے لیے مقرر ہوا، اللہ فرمایا وہ خانہ کعبہ جو مکہ میں ہے، ببكة مباركا وهدى للعالمين، جو تمام جہاناں واسطے رہنما اے۔ تے جیہڑی دوسری جیہڑی مسجد بنی اے نا، دوسری، پہلی کیہڑی مسجد بنی؟ خانہ کعبہ۔ بولو سارے، کیہڑی بنی؟ اچی بولو، کیہڑی بنی؟ حوالہ کی اے؟ قرآن دے اندر، قرآن دے اندر اے۔ سب توں پہلا خانہ کعبہ بنیا۔ تے دوسری جیہڑی مسجد بنی، اوہ مسجد اقصیٰ بنی۔ مسجد اقصیٰ دا ذکر وی قرآن دے اندر، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي، ایہہ 15ویں پارے دے اندر، سورت بنی اسرائیل دے اندر اللہ فرمایا، پاک ہے وہ اللہ جو اپنے بندے کو راتوں رات لے گیا مسجد حرام سے لے کر مسجد اقصیٰ تک۔ اللہ نے قرآن دے اندر، فیر اوہ مسجد حضرات جتھے نبی وی تشریف لے کے جاندے نیں۔ اس واسطے انہاں دا جذبہ ایسا اے، جام شہادت وی نوش کر رہے نیں، پر مسجد اقصیٰ توں پچھے نہیں ہٹ رہے۔ اس آکھیا، ساڈے بچے وی قربان نیں، ساڈے بچے وی قربان نیں۔ اوہ تے چھوٹے چھوٹے حکمرانو، کی فائدہ انہاں فوجاں دا؟ فوج نوں تے جو حکم ملنا، انہاں نے اوہ کم کرنا اے نا۔ انہاں نوں حکم کرو۔ علماء فرماندے نیں، تہاڈے تے جہاد فرض ہو گیا، صرف نماز پڑھنا فرض نہیں۔ مال ہووے تے صرف جہاد کرنا، اپنا حج کرنا ہی فرض نہیں، روزے رکھنا ہی فرض نہیں، جہاد کرنا وی فرض اے۔ جہاد کرنا وی فرض اے، اوہ وی قرآن دے اندر اے۔ بأموالكم وأنفسكم في سبيل الله۔ اٹھو، اپنا مال لے کے تے اپنی جاناں لے کے۔ میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دے دیوانیو، حضور علیہ الصلوٰۃ والسلام دی دعا، حضور دی دعا ورگی کائنات چ دعا کسے دی کوئی نہیں۔ حکمران کہندے نیں کہ جی دعا کرو۔ کیا کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دعا فرمائی؟ دعا فرمائی حضور نے، ایہدے وچ کوئی شک نہیں۔ تے تلواراں لے کے میدان وچ وی آئے صحابہ، آئے نیں کہ نہیں آئے؟ میدان بدر لڑی کہ نہیں لڑی؟ ہن حکمران کہندے جی صرف دعا کرو جی، بس ٹھیک اے۔ کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی اعلیٰ دعا، حضور ورگی دعا کائنات چ کسے دی کوئی نہیں۔ حضور نے دعا وی فرمائی اے اور تلواراں لے کے صحابہ کرام میدان وچ وی آئے نیں۔ صرف دعا تک ہی رہنا؟ دعا دا میں کہنا، دعا کرو، لیکن نال نال انہاں نوں جواب وی دیا جے۔ انہاں نوں لکھاں سلام ہووے جو انہاں دی حفاظت واسطے جا رہے نیں۔ مسجد اقصیٰ ساڈے دل وچ وسدی اے، سانوں اللہ دے گھر نال پیار اے۔ او مسجد جتھے حضور علیہ الصلوٰۃ والسلام نے جماعت کرائی، جتھے حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام توں لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی حضور دے مقتدی بنے، میرے آقا امام بنے اور جماعت کرائی۔ ایہہ او مسجد اے۔ اس واسطے او کہندے نیں، او اسرائیلیاں نوں جواب دیندے نیں چھوٹے چھوٹے بچے، ایہہ او مسجد اے جتھے ساڈے آقا جماعت کراندے رہے، جتھے معراج دی رات حضور نے جماعت کرائی، معراج دی رات حضور نے جماعت کرائی، جتھے نبی تشریف لے کے آئے۔ حضرات، فیر انہاں دا حوصلہ تے انہاں دا جذبہ دیکھو کہ یار، بچے سامنے تڑپدے تڑپدے جام شہادت نوش فرما گئے، لیکن فیر وی مسجد دی حفاظت واسطے کھڑے نیں۔ کوئی اتنا اسلحہ نہیں، کی فائدہ انہاں اسلحیاں دا؟ پیغام دیو، پیغام دیا کرو۔ حضرات محترم، دعا ہے کہ اللہ کریم میری اور تہاڈی حاضری قبول فرمائے۔